السلام علیکم جی، میں پنجابی چینل نال تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا سجن، تہاڈا اپنا ویر مزمل گجر جی۔ اللہ تعالیٰ دے گھر امید آ کہ مینوں سنن والے، دیکھن والے میرے بھین بھرا سب ٹھیک ہون گے۔ تے میں گل کچھ کہ بزرگاں نے جیہڑیاں گلاں سیانیاں نے کہیاں ہوئیاں نا، تے اوہناں دا زندگی دا اک نچوڑ ہوندا آ۔ اوہ ایویں نہیں اوہناں نے بنا لئیاں، ایویں نہیں اوہناں نے کہہ تیاں۔ اوہ جداں اک ہے کہ جے کم پوے تے نور محمد، تے جے نکل گیا تے نورا۔ تے اوہ جدوں کسے نال کم ہووے تے کہی جانا جی، حاجی نور صاحب، چوہدری نور محمد صاحب، حاجی صاحب، نور محمد صاحب، نور محمد بھائی۔ تے جدوں کم نکل جاوے تے فیر دل دے وچ اوہ نہیں، ایہہ انج نہیں ہونی چاہیدی ہیگی۔ ایہہ سدھی سدھی اک منافقت ہوندی اے، اپنا کم لین توں بعد اکھاں ای پھیر لینیاں۔ ایہدے تے اوہ بنیا وی ہے نا کہ دنیا مطلب دی او یار، مطلب ہووے تے پیار وی کردے ظالم دنیا دار۔ تے مطلب نکل جاوے تے اوہدا ایہہ مطلب نہیں کہ یار، کہ جے کوئی مطلب نکلیا آ، اوہنوں تسیں کوڑے وانگوں سٹ دیو، ردی دی ٹوکری سٹ دیو۔ نہیں یار، غلط گل آ، انج نہیں کرنی چاہیدی۔ اللہ تعالیٰ مالک آ، قادر آ، خالق آ، اوہ دیکھدا پیا آ۔ تے کدی وی انج نہ کرو، انج نہیں کرنی چاہیدی۔ گل اوہ کردے میرے ذہن دے وچ ایہہ سی کہ بزرگاں دا احترام، میں گل تے ایہہ کرن ڈیا سیگا تے وچ گل مینوں ایہہ میرے ذہن چ آ گئی تے میں تہاڈے نال شیئر کر دتی کہ جیہڑا بزرگاں دا اگے احترام ہوندا سی نا، ہن بہت گھٹ گیا۔ بزرگ دا مطلب کہ تہاڈے توں بیشک اوہ بھاویں سال دے وچ ای، ایہہ سال اک ای عمر زیادہ اے، 2 سال ای عمر زیادہ اے، تے تہاڈے توں تاں اوہ عمر چ زیادہ، تسیں احترام کرو۔ پنڈاں دے اسیں رہن والے لوک آں تے پنڈاں دے ماحولاں دے وچ تے ایداں ای آ، ہجے وی ہے، الحمدللہ، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر آ کہ کوئی بزرگ آ جاوے، کوئی تہاڈے توں تھوڑا جیہا وڈا وی آ جاوے تے منجے دا جیہڑا نا سرہانا اسیں چھڈ دینے آں تے پوانداں والے پاسے ہو جانے آں۔ تے اک احترام دینا ہوندا آ۔ ساڈا دین اسلام سانوں ایہہ سکھاؤندا آ، سانوں ایہہ دسدا آ کہ یار، بزرگاں دا احترام کرو تے بزرگ چھوٹیاں نال شفقت نال پیش آؤن، محبت نال پیش آؤن۔ تے بڑا پیارا مٹھا جیہا ساڈا دین اسلام آ تے بہت سوہنیاں گلاں آ اس دین دے وچ۔ تے یار، احترام جیہڑا نا جاری رکھنا چاہیدا۔ ہن اج کل احترام مک گیا، بہت احترام دا نا ہن اج کل فرق پے گیا اے۔ لوک جیہڑے نا شہراں دے وچ تاں خیر بہت حد تک جیہڑا نا اوہ مختلف چیزاں آ گئیاں آ۔ پنڈاں جداں میں دسیا وی اگے ہوندا سیگا کہ اوہ سرہانا تے پوانداں منجی دیاں، تے سرہانے والے پاسے اپنے توں وڈے نوں بہاؤنا، احترام دے وچ جگہ چھڈ دینی۔ ہن ایتھے تے کرسی کوئی نہیں چھڈدا۔ عام کرسی دی میں گل کردا، جیہڑی خاص کرسی آ، اوہ تے چلو جیہڑی جنگ ہیگی آ، اوہ تے ہیگی آ۔ تے اپنے وڈیاں دا احترام کریا کرو۔ تے وڈیاں نوں وی چاہیدا کہ چھوٹیاں دے نال بڑے پیار محبت دے نال، شفقت دے نال، خلوص دے نال۔ تے دوسرا ایہہ ہے کہ آہ جیہڑی گل پہلاں میں کیتی سی وی نیک نیتی والی، کہ مطلب نکل جاوے تاں اکھاں نہیں پھیر لینیاں چاہیدیاں۔ دنیا دے وچ مطلب جے اک واری پیا ہو سکدا، فیر دوبارہ پے جاوے تاں فیر۔ تے یار، سدھے سدھے صاف ستھری زندگی گزارنی چاہیدی آ۔ تے امید ہے میں جیہڑی گل کیتی تہانوں سمجھ آئی ہوؤگی۔ تے میرے چینل نوں لائک، شیئر تے سبسکرائب ضرور کریو۔ اللہ سوہنے دے حوالے جی۔